بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا صدیق خلیفہ پیغمبر دا حقدار جو پہلے نمبر دا حقدار جو پہلے نمبر دا اے ظالم بات نو طول دیتے اس تائی مسلح رسول دیتے انو آقا مسلح رسول دیتے او وارث سونے دے منبر دا او وارث سونے دے منبر دا حقدار جو پہلے نمبر دا حقدار جو پہلے نمبر دا ہر جاتے آقد نال دسے او دی جگت نہ کوئی مثال دسے او دی جگ تے کوئی نہ مثال دسے تک منظر روز دے اندر دا تک منظر روز دے اندر دا صدیق خلیفہ پیغمبر دا جو سونے نبی دا مشیر بڑے جنوں ہے در اپنا امیر منے جنوں ہے در اپنا امیر منے انہوں بھو کے پجاری مندر دا صدیق خلیفہ پیغمبر دا صدیق خلیفہ پیغمبر دا ہر ایک دے تائی پابند کرو پر صدیق دا باب نہ بند کرو
پر صدیق دا باب نہ بند کرو، اے حکم ہے سونے پیغمبر دا، اے حکم ہے سونے پیغمبر دا، حقدار جو پہلے نمبر دا، صدیق خلیفہ پیغمبر دا، حقدار جو پہلے نمبر دا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف اور تقدیس اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ، سارے منہ میٹھا کرو صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم دی ذات واسطے ہے۔ حضرات محترم، معزز سامعین کرام، جمادی الثانی دی مناسبت دے نال اج دا خطبہ جمعۃ المبارک اللہ دے پیغمبر دے پیارے صحابی جناب سیدنا صدیق اکبر دی صداقت اور خلافت دے عنوان تے ہے۔ میری اللہ کو دعا ہے کہ میں جو کچھ بیان کرا آپ احباب سماعت کرو، اللہ مینوں حق سچ بیان کرنے دی توفیق دے اور سن سنا کے سانو ساریاں نو اس دے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، آپ دا روشن چہرہ، اکیرا بدن، زیادہ موٹے نہیں سن، لمبا اور دراز قد، کمر قدرے چھکی ہوئی اور روشن اور چمکدار اکھاں، یا جڑے گال رخسار نے تھوڑے جے بیٹھے ہوئے، زیادہ پھلے ہوئے نہیں سن، اور چال دے اندر میانہ روی، وقار، تیزی نہیں، کاڑی نہیں، پاجڑا نہیں، بڑے وقار نال، متانت نال ٹر دے، پاؤں جما کے رکھ دے، اور عرب دے سب تو زیادہ مشہور تاجر بھی، مالدار بھی تے امانتدار۔ یہ تین چیزاں ایک تاجر جے کٹھیاں ہو جان بڑی گل، مشہور بھی، مالدار بھی، تاجر بڑے بڑے ہوندے نے مال کو نہیں ہوندا، نال امانتدار، اور اسی طرح شرم و حیا والیاں اکھاں اور عصمت دے پیکر، شرم و حیا دے خوگر، سچ بولن والے، زمانہ جاہلیت دے اندر بھی کدی شراب دے نیڑے نہیں سن گئے۔ اللہ پاک نے خاندانی وجاہت آپ دی ہر ادا اندر رکھی ہوئی سی۔ خاندان کیڑا ماڑا سی، خاندان میں تے قریشی سن نا۔ آپ دا نام عبداللہ، کنیت ابو بکر، اور آپ دے القاب صدیق اور عتیق۔ آپ دی والدہ محترمہ دا نام سلمہ، کنیت ام الخیر۔ آپ دے والد محترم دا نام عثمان، کنیت ابو قحافہ۔ آپ دا سلسلہ نسب 6ویں یا 7ویں پشتے جا کے اللہ دے پیغمبر دے نال مل جاتا۔ عبداللہ بن عثمان بن عامر بن عمر بن سعد بن کعب بن تیم بن مرہ بن کعب بن لوئی بن غالب۔ مرہ تے آکے آپ دا سلسلہ نسب اللہ دے رسول دے نال کٹھا ہو جاندہ سی، یعنی کہ آپ دا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جد اندر و دادا ایک سی۔ ہون سمجھ آئی ہے نا؟ اللہ پاک نے آپ نو عالی خاندان دے اندر پیدا فرمایا۔ آپ عرب دے مشہور ترین تاجر، اور آپ صاحب حیثیت مالدار بھی۔ اسلام تو بعد جدو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت دا اعلان فرمایا
سب تو پہلے اللہ دے نبی نو بغیر دلیل تو نبی منن والے ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ تے جدو بندہ نواں نواں کسی مسیتے آوے نا بھئی ایس مسجد دے خطیب نو سننے ہیں تے نال دو تین بندے ایویں لے آؤں یار تینوں میں سنانا پچھلا جمعہ پڑھیا بڑی چاس آئی ایویں سیدنا صدیق نو جدو جانگ لگی نا اللہ دے پیغمبر دی رفاقت اور صحبت دی تے صدیق پھر کلا نہیں آیا 8 تو 10 بندے ایک مہینے دی اندر اسلام دی اندر لے کے آیا جنہیں غلام سن سارے صدیق لے کے آئے رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے پیغمبر دے نال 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 اور نبی پاک دی زبان تے بھی جدوں سنو ابو بکر عمر ابو بکر عمر ابو بکر عمر، میں ابو بکر عمر آئے، میں ابو بکر عمر گئے، میں ابو بکر عمر ہسے، میں ابو بکر عمر بیٹھے، نبی پاک دے نال نال یارے بڑا گوڑا غار دا بھی مزار دا بھی تے یارے غار اجدہ ہے کہ مثال بن گئی ہے۔ مثال ساڑھے پنڈر تھامتے نا جیڑا بندے دا چنگا گوڑا یار ہوئے انہوں یاد اسی کہنے دا سیکٹری ہے اے دا سیکٹری ہے تے یا سی دوجہ لفظ کہنے اے دا یار غار ہی بنے ہوئے کی مطلب کہ اے بندہ ساری دنیا دھوکھا دے سکتی ہے اے یار غار دھوکھا دے سکتا نہیں دے سکتا۔ اس واسطے یار غار بھی تے یار مزار بھی دنیا دے اندر تے بندے بڑے بڑے کٹھے رہندے نے جدوں مردے نے کسے دی قبر کتھے کسے دی قبر کتھے کیونکہ وس اندر نہیں نا دنیا چ چاواں تے کٹھے ہونا بندے دے وس اندر ہے، روٹیاں کٹھے کھانا وس اندر ہے، سفر کٹھے کرنا وس اندر ہے، اے بھی اللہ دی توفیق نال ہے۔ لیکن مرن تو بعد کسے دی قبر کتھے کسے دی کتھے واہ صدیق تیری عظمت تو قربان جاواں تو دنیا اندر بھی نبی دا ساتھی رہے ہوں، قبر اندر بھی نبی دا رفیق ہے، حوض کوثر تے بھی نبی دے نال ہے تے جدوں نبی پاک جنت اندر جان گے سجے صدیق ہون گے کھبے عمر فاروق ہون گے رضی اللہ تعالی عنہما۔ اللہ اکبر۔ آئیے آج دا خطبہ جمعۃ المبارک میں آپ احباب دے سامنے صدیق دی خلافت تے پڑھاواں گا۔ انج تے صدیق دی صداقت دے بڑے پہلو نے، میں اگر صرف ابو بکر صدیق تے پڑھاواں ایک جمعہ پورا جے کبھی پڑھاواں گے انشاءاللہ کہ صدیق ابو بکر صدیق سچا ہے۔ اگر میں اس موضوع تے جمعہ پڑھاواں کہ ابو بکر اول مومن ہے یہ بھی ایک پورا جمعہ ہے خلاصہ ہے۔ اگر میں وفائے صدیق تے پڑھاواں تے ایک الگ موضوع ہے، لیکن آج دا موضوع ہے خلیفہ بلا فصل ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ کچھ بندیاں آکھیا موضوع دی ضرورت کیوں پئی سن لو اگے گل شروع کریے۔ کچھ بندیاں آکھیا کہ حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی اچھی کو رضی اللہ تعالی میرے الویخ کے کو رضی اللہ تعالی عنہ آپ نے خلافت زبردستی لئیے۔ خلافت کسے ہور دا حق سی کدا حق کے خلافت حضرت علی رضی اللہ تعالی عنہ دا حق سی میل ابو بکر صدیق نو گئیے تے انج علی مشکل کشا بھی نے دعویٰ کیے علی مشکل کشا بھی ہے علی حاجت روا بھی ہے لیکن علی کڑو خلافت کھو کنے لئی جنہاں نام ابو بکر صدیق رضی اللہ تعالی ایتھے ہی سمجھ آ رہی ہے کہ گل کڈی کوڑی ہے۔ پھر دعویٰ کہ وسیع رسول اللہ علی وسیع رسول اللہ علی اللہ دے رسول دا وسیع یعنی کہ اللہ دے نبی نے وسیعت کی تیئے کہ حضرت علی نو خلیفہ بناؤ۔ ممبر رسول تے کھڑا ہو کہ کہہ رہے ہیں قرآن میرے ہاتھ اندر ہے وضو کر کے ممبر تے کھڑا جمعہ دا موقع وے کائنات دی ساریاں کتاباں جنیاں بھی روئے زمین تے نے کٹھیاں کر لو کوئی ایک بھی روایت یا ایک بھی حدیث صحیح سند دے نال ثابت ہی نہیں کہ اللہ دے نبی نے نام لے کے کسے نو اپنے تو بعد خلیفے دا لقب دیتا ہو۔ جھوٹ ہے کڑالے بہت بڑا بہتان ہے الزام ہے۔ اور شروع دے اندر ہی بات واضح کر دیاں
کہ اگر اللہ دے نبی نے فرمایا سی نا، ادھر میرے والے دیکھو، اگر اللہ دے نبی نے فرمایا سی نا کہ میرے تو بعد علی نو خلیفہ بنانا ہے رضی اللہ تعالی عنہ، تے پھر صحابہ نے بنا دیتا حضرت ابو بکر صدیق نو بیعت کیتی سقیفہ بنی سعدہ دے اندر، اور امیر اور خلیفہ بنایا حضرت ابو بکر صدیق نو۔ پھر ایک تے نہیں، دو تے نہیں، تینہ تے نہیں، 1,44,000 صحابہ دی جماعت تے بہتان ہے کہ صحابہ کرام نے عدل نہیں کیتا، انصاف نہیں کیتا اپنے رسول دے نال، کہ رسول کچھ کہہ کے گئے نے تے کر دے کچھ رہ نے۔ سمجھ آ رہی گل تے سمجھ آ دی نہیں یار، ایویں روڑا پایا، ایویں ظالمہ گل ودائی ہوئی ہے، ایویں جناب کیچڑ اچھال دے نے۔ اور ایک وجہ ہور پتہ کی ہے جڑی وجہ تو گل اچھاڑی جاندی ہے، اے دے نال مولویاں دی روٹی جڑی جے۔ میں بڑی حق دی گل کر رہا ایتھے کھڑا ہو کے، اگر اے روڑا نہیں پان گے میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا ادھے مولویاں دی روٹی بند ہو جائے گی۔ انہاں دی مجبوری ہے کہ اسی کہیے علی وصی رسول اللہ تے ابو بکر صدیق نے خلافت کھو کے لے۔ سمجھ آئیے؟ آؤ ذرا میں انشاءاللہ دلائل دے نال آپ احباب دے سامنے کچھ باتاں پیش کراں گا۔ سارے پڑھے لکھے ہو ماشاءاللہ، لیکن یہ باتاں ایک تے یاد دہانی واسطے، کچھ جڑے نوے ساتھی نے تاریخ دا انہا مطالعہ نہیں، احادیث دے نال ایڈی واقفیت نہیں، انہاں دے سامنے حق واضح ہو جائے تے کتے غلط بندے دا شکار ہو کے غلط رستے تے چل کے اپنی آخر تباہ نہ کر بین۔ آؤ دعا کریے کہ میں جو کچھ بیان کراں آپ احباب سماعت کرو، اللہ میرے سمیت سانو ساریانو سن سنا کے سیدنا صدیق دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ہونا کیا جی آمین، اچھیا کو خواہ آمین۔ امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے سینے پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن پہلا مقام سورہ زمر 24واں پارا، اللہ فرما دینے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اللہ فرما دینے جیڑا سچ لے کے آئے، تم جو میرے مل کریں آجے موضوع بڑا ہمیں فرمایا، جیڑا سچ لے کے آیا، جیڑا حق لے کے آیا، جیڑا شرافت دا پہ کرے، نجابت دا پہ کرے، ارشدیت دا پہ کرے، جیڑا سچ لے کے آن والا، نماز لے کے آن والا، روزہ لے کے آن والا، عدل و احسان دیئے تا لے کے آن والا، جیدے سینے اقدس تے قرآن نازل ہویا، جیدہ نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، پہلے نمبر تے فرمایا والذی جاء بالصدق، اگے ناڑی فرمایا وصدق به۔ دنیا دے اندر کوئی بھی بندہ دعویٰ کر دے، اس دعوے دی تصدیق کرنے والے بھی کئی ہوندے نے، کوئی پہلو تصدیق کر دینے، کوئی بعد اندر تصدیق کر دینے، کوئی دلیل وے کے تصدیق کر دینے، کوئی نال چل کے تصدیق کر دینے، کوئی نال بیٹھ کے تصدیق کر دینے، کوئی نال سفر کر کے تصدیق کر دینے۔ یار اسی کتے رشتہ کرنا ہوئے آ جا کے 3-4 پھیریاں تو بعد گل پکی کری دیئے، پھر جا کے منگنی ہوں دیئے۔ واہ صدیق، اللہ دے نبی نے فرمایا میں پیغمبران، صدیق نے فرمایا تسی سچ آکھیا، فرمایا میرے کل جبریل آندے نے فرمایا سچ آکھیا۔ اللہ فرما دینے کائنات دے امام دی سچائی دی صداقت دی تصدیق کرنے والے کائنات دا رب بھی تینو صدیق آندہ پیا ہے۔ اللہ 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 فرما دینے اولائکا ہم المتقون، دو میں متقین
سچ لیان والا تے سچ دی تصدیق کرنے والا، یعنی کہ آقا وی تے جناب آقا دا مقتدا، آقا دا مقتدی وی، مقتدا وی تے مقتدی وی، پیشوا وی تے پیشوا دے پیچھے چلنے والا وی، رہنما وی تے رہنمائی لین والا وی، ہادی تے مہدا مہدی وی۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم توجہ کیجئے، اللہ دا قرآن تے دوسرا مقام ہے، موضوع چلدا پہ خلیفہ بلا فصل ابو بکر صدیق نے اللہ دا قرآن کہندے فرمایا الا تنصروه فقد نصره اللہ اذ اخرجه الذین كفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن ان اللہ معنا۔ اللہ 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 فرما دینے یاد کرو وقت، یاد کرو ویلا جدو سیدنا صدیق اللہ دے نبی دینار سفر ہجرت تے روانہ ہوئے۔ اللہ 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 ہجرت دا سفر ہوندا جاندے، چل دیاں غار شور آ گئی، غار شور دا مقام آ گیا۔ غار شور اندر اللہ کریم فرما دینے ثانی اثنین، ثانی اثنین دوواں وچوں دوسرا، ثانی اثنین دوواں وچوں دوسرا۔ اللہ سونیا ثانی اثنین تو کی مراد ہے؟ حضرت ابن عباس فرماندے نے، حضرت ابن عباس نے فرمایا ثانی اثنین تو مراد ایک پیغمبر دوسرے صدیق نے۔ اللہ اکبر اللہ۔ ثانی اثنین دوواں وچوں دوسرا کس طرح میں تو سمجھان دی کوشش کرنا۔ اللہ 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 بدر دی اندر اول اللہ دے نبی نے تے ثانی دوسرے حضرت صدیق نے، احد اندر پہلا نمبر اللہ دے نبی دا تے دوسرا نمبر سیدنا صدیق دا، سفر اندر پہلا نمبر حضرت اللہ دے نبی دا، دوسرا نمبر سیدنا صدیق دا، پہلا نمبر حضر اندر اللہ دے نبی دا، دوسرا نمبر سیدنا صدیق دا، مسلیوں تے پہلا نمبر اللہ دے نبی دا، دوسرا نمبر سیدنا صدیق دا۔ اللہ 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 جنگ اندر پہلا نمبر اللہ دے نبی دا، دوسرا نمبر سیدنا صدیق دا، امن اندر پہلا نمبر اللہ دے نبی دا، دوسرا نمبر صدیق دا، دعوت اندر پہلا نمبر اللہ دے نبی دا، دوسرا نمبر صدیق دا۔ اللہ اکبر اللہ۔ لیکن ایتھے لین بدلن لگا وا، ایتھے لین بدلن لگا، ایتھے ترتیب الٹون لگی ہے۔ غار دا مقام ہے، اوکھی چڑھائی ہے، اللہ دے نبی بھی نال نال نے۔ پہلے نمبر تے صدیق اندر گئے نے، دوجے نمبر تے اللہ دے نبی آئے نے۔ اللہ اللہ اللہ۔ باقی سارے مقامات دے اتے پہلا نمبر پیغمبر دا، دوجا نمبر صدیق دا۔ مسئلہ سمجھاؤ نا، ایتھے پہلا نمبر صدیق دا کیوں، دوجا نمبر پیغمبر دا کیوں؟ کھیاڑے دے پاسیوں توجہ فرمانا۔ باقی جننے بھی مقامات نے، امن دے مقامات نے، جناب راحت دے مقامات نے، راحت دے اندر پہلا نمبر اللہ دے پیغمبر دا، دوجا نمبر صدیق دا۔ غار اندر کوئی نقصان ہو سکتا ہے، کوئی ڈر ہو سکتا ہے، خطرے دے مقام اندر پہلا نمبر صدیق دا، دوجا نمبر پیغمبر دا۔ رب فرما دے نے صدیق مبارک ہوئے، خطرے دے مقام اندر پہلے نمبر تے تو آپ جانا پسند کیتے، دوسرے نمبر تے اللہ دے نبی نو لے جانا پسند کیتے۔ جا قیامت دی صبح تک نبی تو بعد پہلا نمبر صدیق دا تے باقی ساریاں دا نمبر آئے گا تے صدیق تو بعد آئے گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم توجہ کیجئے، خلافت اندر بھی پہلا نمبر
صدیق دا تے دوجا نمبر فاروق دا اللہ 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 حضرات محترم توجہ کیجئے صحابہ تو جڑا اول ریا اول ستا اول صحابہ تو جڑا اول ریا اول ستا اول اٹھ سینہ لے اول دے اٹھ سینہ لے اول دے رفاقت ہو جئی ہووے لکھن دشمن وی تعریفا لیاقت ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوول امامت ہو جئی ہووے اللہ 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 حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا درا خلیفہ بلا فصل صدیق ہے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ سب کو صلی اللہ ہو سارے بہار پیدا کرو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم میرے پیغمبر اہن دلیلہ سننا ذرا میرے پیغمبر علیہ السلام تشریف فرما ایک عورت آئی آکے مسئلہ پوچھنائی اللہ دے نبی فلا مسئلہ تے دسونا اتت امرات فکلمت ہو برسول اللہ صلی اللہ علیہ وسلم مسئلہ پوچھیا کہ دی اللہ دے نبی اور میں آئی ہوں مسجد نبوی دی اندر تسی میں نو نظر آ گئے ہو مسئلہ پوچھ لیا مسئلہ حل ہو گیا سکون ہو گیا لیکن اللہ دے نبی ایک بات تے دو سونا اگر میں دوبارہ آوا کا انہا ترید الموتا گویا کیوں کہہ رہی سی کہ میں دوبارہ آوا تے اللہ دے نبی تسی دنیا دی اندر نہ ہو گو تسی اللہ دے کول جا چکی ہو گو تو آڈی جان جانیا فرید سپرد ہو گئی ہوئے پھر میں آوا مسئلہ پوچھن واسطے تے پھر میں کدے در تے جاوا میں کدے دروازہ کھٹکھٹاوا میں کدے بوئے تے جاوا میں کدے کڑو مسئلے دا سوال کرا اللہ دے نبی نے دیر نہیں کی تھی میرے پیغمبر نے فوری طور تے فرمایا حدیث بخاری دی پیا پڑھنا فرمایا فَإِن لَّمْ تَجِدِينِي فَأْتِي أَبَا بکر اے عورت مسئلہ پوچھن والی دوبارہ مسجد نبوی چو گزر ہوئے آمینہ دلال دے نال ملاقات نہ ہوئے اللہ دے نبی اس دنیا تے موجود نہ ہوئے تے میرے تو بعد سب تو زیادہ مسئلہ دسن دا اگر حق ہے تے فاتی ابا بکر کسے اور کول جان دی ضرورت نہیں سدھی جاویں تی ابو بکر صدیق کول جانائی اللہ اکبر اللہ حضرات محترم واضح اشارہ موجود ہے میں نہ ہوں تے پھر ابو بکر صدیق مسجد دا نظام لے لو نا اگر اس مسجد دے امام صاحب نے کتے جانا ہوئے تے نمازیاں نو پتا ہوندہ ہے نیب امام کونے بالفرض اگر اصل امام دی چھٹی ہو جاوے تے جدو تک نواں امام نہ ہوئے تے نیب امام ہی نمازہ پڑھایا کر دے او کائنات دے امام جدو دنیا تو گئے قیامت دی صبح تک کوئی اور اللہ دے نبی دے مقام جیسا نہیں آ سکتا تے نائے باپنا ابو بکر نو بنا کے گئے نہ کوئی نواں امام آوے تے نہ ابو بکر دی چھٹی ہووے یعنی کہن دا مطلب وے اللہ دے نبی تو بعد خلیفہ اللہ دے نبی تو بعد اصل امام اگر کوئی ہے تے ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ ایک اور روایت سناواں تے ایمان تازہ کراں
तिबरी दी अंदर रिवायत हसन दर्जे दी रिवायत है। एक गवार आया हदीस दे अल्फाज ने पढ़िया लिखा बंदा नहीं है। गवार आया पेंडू बंदा आया अनपढ़ आया बहुता पढ़िया लिखिया नहीं इंज कहनो अलिफ नो किली समझण वाला जट आया आके कहंदा अल्लाह दे नबी ए मसला बैत कीती आप दे हाथ दे उत्ते बैत करके जान लगा ते कहंदा मैं जदों दोबारा आवां मैं बड़ी दूरों आया वां तुहाडे विचों भी कई दूरों पिंडां चों आए ने कहंदा मैं अल्लाह दे नबी बड़ी दूरों आया सफर करके आया कदी कदी चक्कर लगदा है जे मैं दोबारा आवां जिंदगी दा पता कोई नहीं तुसी मैनू ना मिलो ते फिर मैं किदे कोल आके ब्याह करां फिर मैं किदे नूं किनू आके गल्लां सुणावां ते सुनिया करां मसला पुछिया ते दसिया करां अल्लाह दे नबी फरमांदे ने फिर अबू बकर कोल आना ही कहंदा जी अबू बकर भी ना फरमाया फिर उमर कोल आना ही ते हजरत अब्दुल्ला बिन उमर फरमांदे ने अल्लाह दे नबी तो बाद खिलाफत दी तरतीब भी असी इसे तरह वेखदे पे कि नबी तो बाद पहला नंबर अबू बकर दा दूजा नंबर उमर फारूक दा है रजी अल्लाह ताला अन्हु अल्लाह हजरत मोहतरम तरतीब खिलाफत दे अंदर भी एक खुली निशानी है कि तरतीब खिलाफत दे अंदर पहला नंबर सिद्दीक दा दूजा नंबर फारूक दा है। अल्लाह हजरत मोहतरम तवज्जो करना गौर कर दे जाना जरा अगली दलील बयान करन लगा अल्लाह दे नबी जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम मरजुल मौत आखिरी वक्त मेरे पैगंबर दा अल्लाह दे नबी अलैहि सलातु वसलाम मरजुल मौत दी अंदर मुब्तला ने बिस्तर दी ऊपर लेटी हुए ने फरमाया आयशा जी अल्लाह दे नबी जी सरताज फरमाया नहीं मेरी आयशा ओ आयशा मेरा दिल बड़ा करदा कि अबू बकर नु बुलाया जाए अब्दुर्रहमान नु बुलाया जाए रजी अल्लाह तआला अन्हुमा अल्लाह उदईली अबा बकरिन बखाकी अबू बकर नु बुला खा अपने भाई अब्दुर्रहमान नु बुला खा हत्ता कुतुबा किताबल हत्ता के मैं जनाब लिख देवां वसीयत लिख देवां अल्लाह अकबर फइन्नी अखाफु अन यतमन्ना मुतमन्निन मैनू डर के मेरे तो बाद कई बंदे खड़े हो के न कहन लग जान खिलाफत साडा हक है खिलाफत साडा हक है मैं लिख देवां मेरे तो बाद खलीफा अगर कोई होवेगा ते अबू बकर सिद्दीक होणगे रजी अल्लाह तआला ते खुद ही मेरे पैगंबर फरमाए देखो वाज़ेह दलील खलीफा बिला फसल अबू बकर सिद्दीक ने कोई हवाई गल्ला नहीं ने अल्लाह दी कसम हदीसा मौजूद ने लोग बड़ियां बड़ियां गल्ला लैके आउंदे ने लोग बड़ियां बड़ियां तारीखां लैके आउंदे ने ओए सारी कायनात दियां तारीखां मेरे पांव दी जूती दे नीचे अगर मुकाबले दे अंदर हदीसे मुस्तफा आ जाए मैं नहीं मानता ऐसी तारीख को जिस तारीख के आने की वजह से अल्लाह के नबी की हदीस को छोड़ना पड़े। हदीस रसूल जिंदाबाद है जिंदाबाद है। हदीस कह रही हदीस अल्लाह अकबर खुद ही फरमाया नबी सही बुखारी पढ़ रहे हैं अल्लाह फरमाया गल सुन ला आयशा गल सुन ला आयशा अगर मैं दुनिया तो चला जावा ते कोई और बन जाए किसी और नू अमारत मिल जाए ते गल सुन ले फरमाया नाउला व यअल्लाहु वल मुमिनूना इल्ला अबा बकरिन गल सुन आयशा अगर अबू बकर तो इलावा कोई और आ जाए ते सब तो पहले ते मैं अल्लाह दा नबी इनकार करांगा फिर कायनात दा रब भी इनकार करेगा ते फिर सारे मोमिन भी इनकार करनगे अबू बकर तो इलावा कोई और खलीफा हो ही नहीं सकदा। अल्लाह अकबर
حضرات محترم توجہ کیجئے، غور کر دے جانا ذرا، بلا فصل خلیفہ صدیق، بلا فصل خلیفہ صدیق، کٹیا کا خود تصدیق، ودا پھونک دائے زندگی کے، کٹیا کا خود تصدیق۔ اللہ دے نبی نے آپ تصدیق کی تھی ہے، اللہ اللہ اللہ، خود آقا سائیں فرماوے، خود آقا سائیں فرماوے، صدیق نماز پڑھاوے، صدیق نماز پڑھاوے، کر حیدر تو تحقیق، جن پیچھے نمازہ پڑھیاں ابو بکر دے، کر حیدر تو تحقیق، بلا فصل خلیفہ صدیق، کتیا کا خود تصدیق۔ اللہ اللہ اللہ، حضرات محترم توجہ کیجئے، غور کر دے جانا ذرا، اللہ دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ عالمہ مفسرہ محدثہ صدیقہ کائنات صدیق دی بیٹی صدیقہ کی فرما دیا نے، آؤ ایمان تازہ کر کے لے کے جاؤنا۔ حضرت ابو ملیکہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دینے، ماں جی دسو نا اگر اللہ دے نبی خلیفہ بنا کے جان دے، لوستا خلفہ ہوں کنو خلیفہ بنا کے جان دے؟ قالت ابو بکر، فرمایا اگر کائنات دے امام نے بائی نیم کسی نو خلیفہ نہیں بنایا، نامینیٹ نے کیتا، اشارے کیتے نے، لیکن آپ دے واضح اشاریاں تو پتہ چل دے کہ اللہ دے نبی اگر خلیفہ بنا کے جان دے تے میرے بابا ابو بکر نو بنا کے جان دے۔ ماں جی فرما دی، اور دوسری گل کیے، فرمایا ثم من، پھر تھوڑا قالت عمر، ابو بکر تو بعد عمر آن گئے، فرمایا ثم قیل لہا من بعد عمر، عمر تو بعد کون؟ قالت ابو عبیدہ بن الجراحی، پھر مینوں انج لگ دے کہ قائد تے لیڈر تے کمانڈر ابو عبیدہ بہت بڑے، عمر تو بعد اگر کوئی خلیفہ ہویا تے ابو عبیدہ بن جراح بنے گا۔ اللہ حضرات محترم توجہ کیجئے، غور کر دے جانا ذرا، میں جڑی بات کا عرض کرنا چاہنا، اللہ اللہ اللہ، چوتھی دلیل سنیے، میرے پیغمبر علیہ السلام مرض علالت دی اندر، مرض وفات دی اندر نے، اللہ دے نبی نماز واسطے کھڑے ہوئے، ساڑھے سر نو پیڑ ہوئے، نمازہ پھول جاندیاں نے، اذکار پھول جاندے نے، ذکر پھول جاندے نے، وظیفے پھول جاندے نے، حالانکہ اللہ فرما دے نے، اللہ بھی ذکر اللہ تطمئن القلوب، جدوں بھی کوئی مسئلہ بنے، پریشانی بنے، ٹینشن آوے، ایتھے زور دین دی لوڑ نہیں، ادھر میرے وال، ایتھے زور دین دی لوڑ نہیں، زور تھوڑا جا ایتھے دے لے، اللہ دا ذکر کرنا شروع کر دے، اللہ دے ذکر اندر پاور کائنات دا رب وڈی تو وڈی مشکل فوری طور تے حل فرما دے گا۔ اللہ دے نبی اٹھے مرض دی اندر، اٹھن لگے نا، کھڑے ہوئے، غشی آئی، زمین تے گر گئے، بے ہوش ہو گئے، غشی طاری ہو گئی، اللہ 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 فرمایا دسو نماز ہوئی کہ نہیں؟ اللہ دے نبی نہیں نہیں نہیں، لوگ انتظار ہم ینتظرون کا، فرمایا پھر کھڑے ہوئے، پھر ڈگ پے، پھر بے ہوش ہو گئے، پھر ہوش آیا، دسو نماز ہوئی کہ نہیں؟ کہن لگیاں عورتاں، اللہ دے نبی دیاں بیویاں کہہ دیاں نے ہم ینتظرون کا، صدیق بھی ہے، فاروق بھی ہے، عثمان بھی ہے، علی بھی ہے، پوری فوج ظفر موج موجود ہے، تو اڈے تو بغیر کوئی بھی نماز پڑھنا گوارا نہیں پیا کردا، سارے چاندے نے مسلح امامت ہوئے، امامت دے مسلح تے خود آپ سرکار ہون، پیچھے صدیق ہوئے تے دیوانیاں پروانیاں دی لین ہوئے۔
اللہ اکبر اللہ دے نبی پھر کھڑاؤن لگے پھر گر گئے پھر جناب زمین تے لیٹ گئے اللہ صحیح بخاری پہ چل دیئے اللہ اکبر اللہ موضوع خلیفہ بلا فصل کون توجہ میرے پیغمبر آخرکار فرما دینے میرے کڑو تے اٹھیا بھی نہیں پیا جاندہ انہیں کرون مرو ابا بکر فلیصلی بالناس مرو ابا ایک اور روایت اندر ماں جی عائشہ نو کہندے نے نہیں عائشہ مری ابا بکر اپنے ابو جی نو آخنا مری ابا بکر فلیصلی بالناس اللہ ماں جی عائشہ صدیقہ فرما دیا نے او میری سرکار او میرے مدنی منٹھار اے میرے سرتاج نانا جنا کھونا کسی اور نو کہہ دیو عمر نو کہہ دیو عثمان نو کہہ دیو علی نو کہہ دیو نبی پاک فرما دینے مرو ابا بکر اے ابو بکر نو آکھو خواہ ابی سلاسا ابی رابعہ 3 بارہ فرمایا پھر 4تھی بارہ بھی فرمایا اگو ماں جی پھیرا دیا نے اللہ دے نبی میرے بابا دا دل بڑا نرم ہے تواڈی بیماری دی وجہ تو بڑے پریشان نے اللہ دے نبی جدوں تواڈے مصلے تے کھڑے ہون گے جذبات تے کنٹرول نہیں رہے گا او تے او جو بھی قرآن پڑھن تے رکت دے نال پڑھدے نے آواز بھرا جاندی ہے تھرا جاندی ہے گلا روند جاندا ہے اللہ دے نبی آواز نہیں نکلے گی کسی اور نو کہہ دیو میرے پیغمبر فرماندے نے انکن سواہب یوسف اور تو او میری بیوی عائشہ میں نو اج لگ دے جویں یوسف دے نال انہاں دیاں عورتاں نے کیتا ایویں تسی میرے نال وی سلوک کرنا چاہندیاں خبردار پیغمبر دی موجودگی دی اندر اگر مصلی امامت کوئی چڑھ سکدے مصلی امامت آ سکدے تے ابو بکر آ سکدے ابو بکر تو علاوہ کوئی نہیں آ سکدا سن لو مسئلہ کوئی اور نہیں صرف ابو بکر اللہ حضرات محترم توجہ کیجئے ابو بکر دی امامت اتفاق ماں جی عائشہ صدیقہ نے کر لیا ابو بکر دی امامت اتفاق ماں جی حفصہ نے کر لیا ابو بکر دی امامت اتفاق سیدہ فاطمہ نے کر لیا ابو بکر دی امامت اتفاق سیدنا علی نے کر لیا ابو بکر دی امامت اتفاق سیدنا حسن و حسین نے کر لیا ابو بکر دی امامت اتفاق سیدنا امیر معاویہ نے کر لیا ابو بکر دی امامت اتفاق ابو عبیدہ بن جراح نے کر لیا ابو بکر دی امامت اتفاق حضرت عبد الرحمن بن عوف نے کر لیا طلحہ سعد سعید نے کر لیا زید نے کر لیا اسامہ نے کر لیا وہ ساری کائنات نے کر لیا عالم اسلام نے کر لیا مسلمانہ نے کر لیا ابو بکر دی امامت اتفاق ادو بھی نہیں کیتا تے اج بھی نہیں کیتا تے انہاں نہیں کیتا جنہاں اندر اسلام نہیں جنہاں اندر ایمان نہیں تماشا بنایا ہے اللہ امت ایک پاسے چار ٹیٹرو ایک پاسے ادھر ذرا توجہ کرو غور کرو اللہ شاعر نے بڑی پیاری نقشہ کشائی کی تھی شاعر کی کہتے ہیں اللہ ابو بکر نو رب میرے چاہے ایک یام گل ہے ایدی سلیکشن تے کائنات دے رب نے کی تھی ابو بکر نو رب میرے چاہے اینو تا میں امام بڑھایا ہے مسلح میں پھڑا چلیا او سارے ویکھ لو مسلح میں پھڑا چلیا او سارے ویکھ لو امام میں بڑا چلیا او سارے ویکھ لو امام میں بڑا چلیا
اج دی نہیں گل بڑی دیر دیے گلے اج دی نہیں گل بڑی دیر دیے گلے مسئلہ امامت دا کیتا نبی حلے اج دی نہیں گل بڑی دیر دیے گلے مسئلہ خلافت دا کیتا نبی حلے میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا ابو بکر نو امیر بناونا میں ایہو سمجھا چلیا او سارے ویکھ لو او سارے ویکھ لو سارے ویکھ لو مصلی میں پھڑا چلیا سارے ویکھ لو مصلی میں پھڑا چلیا آخری گل تے میرا سلام ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد سارے منہ میٹھا کرو یار صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ اینڈ والیاں باتاں حضرت ابو بکر صدیق تے حضرت عمر میں تواڈے واسطے گل کرن لگا حضرت ابو بکر صدیق تے عمر فاروق اندر آپس اندر کسے بات تے تکرار ہو گئی اللہ اکبر اللہ حضرت عمر فاروق ناراض ہو گئے ابو بکر صدیق پتہ کہندے نے یار مان جا یار معافی دے دے یار مان جا یار معافی دے دے یار کوئی نہیں یار میرے تو وعدہ ہو گیا مان جا معافی دے دے کون ہے صدیق ہے اگے کون ہے فاروق ہے صدیق کو ہے جدی صداقت دی گواہی کائنات دا رب اپنے قرآن اندر دے رہے ہے جنہیں قرآن لا زوال ہے انہیں صدیق دی صداقت دی قیامت دی صبح تک لا زوال ہے او بندہ ہے کہہ رہا میں نو معافی دے دے یار کدی تسی معافی منگ لیا کرو صدیق سنن والے ہو منگو گے نا معافی ہے انشاءاللہ جو آپس اندر پیار نال معافی دے دے یار تے عمر فاروق نے میں کو نہیں کر گئے دروازہ بند کیتا کنڈی لا لئی صدیق دروازے تے یار گل سن یار معافی دے دے ہو جاندا یار وعدہ گھاٹا دے دے یار چھڑ گل پراں حضرت عمر فاروق نے دروازہ نہیں کھولیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر تشریف فرما سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے دا رنگ اڑیا ہویا اللہ اکبر اللہ پریشانی تے دکھ دے عالم دے اندر اللہ دے نبی دے کول مسجد دے اندر آ رہے نے نبی پاک صحابہ دے جلف دے اندر صحابہ دے حالے دے اندر جگمگا رہے نے دوروں صدیق نو ویکھیا تیزی دے نال آ رہے نے نبی پاک فرما دینے میرے صحابہ ایج کر کے نا اپنا پلو پھڑیا لات تو اور جناب گوڑا ننگا ہو رہا ہے تیزی نہ ٹر دے آ رہے نے نبی پاک فرما دینے صحابہ آج خیر نہیں لگ دی ابو بکر میں نہیں ٹریا کر دے آج ابو بکر لگ دا کوئی مسئلہ بڑھئے اللہ دے نبی دے کوڑا کے بے گئے فرمایا ہاں ابو بکر کی مسئلہ ہے حضرت ابو بکر فرما دینے سوڑیاں کی پوچھ دیو میری تے عمر فاروق دی کسے بات تے باس ہو گئی تے میں دے کولوں معافی منگدا رہا مینوں معاف نہیں پیا کردا مینوں اے ٹینشن لگی مینوں معاف کیوں نہیں پیا کردا اللہ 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 تینوں مربیاں تے کلیاں تے پیڑیاں دیاں ٹینشن ابو بکر نو معافی منگن دیاں ٹینشن مینوں معاف کیوں نہیں پیا کردے فرمایا عمر کتھے وے اینی دیر چ نا عمر بھی آ گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے دا رنگ متغیر ہو گیا تے اللہ دی قسم آپس اندر جنہیں بھی سن آپس اندر رحماؤ بینہم سن آپس اندر بڑا پیار شینا تے جدو نبی پاک نو غصہ آیا شکایت لگ گئی نا عمر دی تے غصہ آ گیا عمر تے نبی پاک نو تے سیدنا صدیق دے دل اندر آئی او نہ ہوئے میری وجہ تو عمر فاروق دے بارے زبان نبوت جو کوئی گل نکلے تے عمر دا کچھ بھی نہ روے عمر فاروق دے عمل دایا ہو جان اللہ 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 او اس امت دا صدیق اپنے گوڑیاں دے پار کھڑے ہو کے کہیں دے نہیں اللہ دے نبی جان دیا کچھ نہ کھیا جے کچھ نہ کھیا جے تسی کچھ نہ کھیا جے عمر کولوں میں اپی معافیاں مانگنا تسی کچھ نہ کھیا جے اللہ دے نبی جان دیا قصور میرا ہی سی قصور میرا ہی سی اللہ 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 میرے پیغمبر فرمان دے ابو بکر چپ کر خواہ تینوں پتہ نہیں تیرے مرتبے تے رتبے تے عزت تے جلال تے ارشدیت تے نجابت تے اونر تے عظمت تے ڈگری تے جناب اقبال تے اقبار تے جلال تے تفوق تے تعظیم تے تشرف ادا اے ابو بکر صدیقہ تسی پتے کونو او میرے
سن لو ابو بکر کون ہے. ابو بکر تے آوے جدو ساری کائنات نے میرے کو نبی ہون دیاں دلیلاں منگیاں, ابو بکر آکھیا تو سچا نبی ہے. جدو ساری کائنات نے آکھیا, ساری کائنات نے آکھیا دا کھانا بند کرو, پانی بند کرو, روٹی بند کرو, تعلق بند کرو, ادو ابو بکر صدیق نے آکھیا اللہ دے نبی میرا مال بھی تواڈے تے فدا ہے, میرا عیال بھی تواڈے تے فدا ہے, تے ابو بکر دی ایک کی جان او بھی تواڈے تو فدا ہے. اللہ دے نبی فرما دینے سنو میرے صحابہ, ابو بکر کون ہے جن نے میری تصدیق کیتی ہے تے گل سنیا جے. اللہ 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 میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے حل تارکولی حل تارکولی. او میرے صحابہ میری وجہ تو, صرف میری وجہ تو میرا ہی خیال کر کے تسی ابو بکر نو کچھ نہ کھیا کرو, ابو بکر نو کچھ نہ کھیا کرو. اللہ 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 صحابہ کرام کہندے نے صحیح بخاری دے اور آگ گوانے مسند صحیح سند دے نال حدیث پیش کر رہا, حوالے دا ذمہ دار ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے جدو اللہ دے نبی نے بات فرمائی تے جناب صحیح بخاری دی الفاظ نے کہ اس تو بعد نبی پاک دی موجودگی اندر یا بعد اندر کسی نے ابو بکر نو نبی پاک دی وجہ تو تنگ نہیں کیتا. تے میں تیرے اگے بھی ہاتھ بننا وا, تو ہی نبی پاک نو ویکھ تے ابو بکر نو کچھ نہ آکھ. سمجھ آ رہی؟ ابو بکر نو کچھ نہ, نبی پاک نو ہی ویکھ لے, نبی دا حیا کر لے. نبی دا حیا کر کے صحابہ نے کچھ نہیں آکھیا, مسلمانہ نے بھی کچھ نہیں آکھیا, تے ہن بھی مسلمانہ نے کدی ابو بکر نو کچھ نہیں آکھیا, مسلمانہ کدی کچھ نہیں آکھیا. سمجھ آ رہی ہے؟ اللہ کیوں نہیں آکھیا؟ صدیق دی صداقت نو جان دا زمانہ. کیوں نہیں کچھ آکھیا؟ صدیق دی صداقت نو جان دا زبانہ. تے سانو پتہ ہے صدیق دا نبی نل سب تو بلند یارانہ. صدیق دا نبی نل سب تو بلند یارانہ. بیٹی صدیق دیئے بیوی حبیب دیئے, ویکھو نبی دا خادم صدیق دا گھرانہ. اللہ اللہ خلیفہ بلا فصل ہے, میرا موضوع خلیفہ بلا فصل ہے, رب دا بڑا فضل ہے. خلیفہ بلا فصل ہے, رب دا بڑا فضل ہے. نبیاں تو بعد افضل, نبیاں تو بعد افضل, صدیق دا زمانہ. آخر دعوائی